اصل آ دیکھ ہن، اوہ دیکھ لے۔ چکوراں دے پچھے آیا ہووے۔ اوہ ایڈی وڈی چکور نہیں آ سکدے۔ پھڑ لا بچے یار، مینوں ڈر جیہا لگدا ای، پتا کی۔ چادر میں اندر رکھ کے۔ ہیلو، ہاں جی۔ ایہہ کی کرن لگے بھاجی ہن؟ ویڈیو بنان لگے آں جی۔ میری گل سنو تے آ۔ توں کچھ نہیں کرنا، توں صرف نا بسترے وچ لما پے جانا، بس ایویں نا اکھاں بند کر کے لما پے جانا، ہور تیرا کوئی کم نہیں۔ فوت نہیں ہونا؟ ہیں؟ فوت نہیں ہونا؟ او نہیں۔ نس گیا۔ او حاجی ڈر گیا، حاجی نے کہیا لے وی لگدا میں سچی فوت ہو جانا، دس یار۔ موٹے توں پے لما۔ موٹے لمے پونے، چلو صحیح۔ موٹے صاحب پؤں گے لمے؟ ڈن۔ ہن موٹا بھئی پین لگا۔ آتا مایو فون چھڈ کے۔ ڈھڑی جایا کر بھئی۔ چلو، چلو یار، چلو۔ تیاریاں شروع نے۔ ٹوپی پا لا، لما پا جا۔ بس ٹھیک۔ آؤ سٹارٹ کر، دکھا ذرا کیہڑے۔ اج ساڈی ٹیم ہے، سنڈے دا دن آ، ساری ٹیم پوری۔ نام کی تیرا؟ محمد عبداللہ۔ محمد احمد۔ احتشام۔ فارس۔ سعید۔ سعید۔ علی۔ علی وی۔ چلو جی، ہن ساڈا بسترا شسترا ریڈی ہو گیا تے ہن موٹے لما پے، توں جتی لاہ، لما پے جا بسترے دے وچ ذرا۔ ہاں بس۔ او نہیں، میں اوہنوں کچھ نہیں کہیا یار، حاجی نوں میں کہیا صرف اسیں نا ویڈیو بنانی آ فنی، تے توں نا ابا بن کے صرف لما پینا وا بس۔ اوہنوں مرن دا کردار دینا سی، اوہ ڈردا ہی نس گیا۔ اوئے ارے آ۔ ہو جاندا ای۔ حاجی اوئے۔ حاجی نہیں ڈردا۔ او نہیں مردا توں۔ اوئے آ جا یار، لے۔ او حاجی کی ہویا؟ 2 منٹ شغل ہی سہی یار۔ اوہ نس گیا دس، اوہ واقعی ڈر گیا۔ میں کہیا جی توں کچھ نہیں کرنا، توں صرف نا، اوہ توں اوہ کہیا مرنا نہیں سچی، اوہ نس گیا، واقعی نس گیا، ویلا اوہ چلا گیا جی۔ اوہنے نہیں جانا، اوہ ڈر گیا۔ چلو یار آپاں سٹارٹ کریے، ساریاں نوں اک واری سمجھائیے تے فیر آپاں ویڈیو جیہڑی اپنی شروع کریے۔ کدھر گیا؟ ہیں؟ کدھر گیا، کدھر؟ ہیں؟ کتے چھڈی گئے نہیں تے چکوراں تے آ وچ وڑیاں ہوئیاں ادھر۔ بھین دی سری بھاویں چکوراں دے پچھے آیا ہووے۔ اوہ اگے وی ایہی لے کے۔ اوہ جیہڑی چکور آ نا، مینوں لگدا اوہ وی گدڑ اوہ وی گدڑ ہی لے کے گیا۔ تسیں ویکھیا ہیگا موٹے؟ ہیں؟ اوئے گدڑ آ کہ نیولے آ، تہانوں اس گل دا وی نہیں پتا۔ گدڑ سیگا چنگا۔ کتے ورگا، کتے جیڈا وڈا جداں دا، کتے ہوندے جداں دے۔ نیولے دے تن چار ایتھے پھرن ڈئے۔ اوہ نیولیاں دی خیر آ یار، نیولے ایڈی وڈی چکور نہیں آ سکدے۔ کل چکوراں کڈھ پہلے باہر۔ توں کانی کتی چھڈی نہیں تے جے ہویا تاں اوہنے پھڑ لینا ویسے۔ ہن اوہ کتے نکل گیا؟ نہیں، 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 باہر نہیں نکلیا ہونا۔ مار اگلے پاسے ہو کے ویکھیں نا، پاس نہیں نکل گیا کتے۔ جے باہر نکلدا پتا۔ جے اودھر کھڑا تے بس اودھر کھلو کے دسیں ذرا۔ اسیں چھڈدے آں کتی ادھر ہی وچ نہیں تے۔ او ماما۔ ہاں، ہاں۔ چکوراں، اوہ چکوراں۔ او یار، چکوراں ہے ہی اداں نہیں، لکیاں رہندیاں ہیگیاں۔ اللہ دی قسم ہیگا۔ اوہ نیانیاں نے ویکھیا، اوہ قسماں کھاندے پئے، جھوٹ تے نہیں بولدے پئے۔ اسیں اندر بیٹھے سی کہ سانوں اک دم کہندا، "ارسلان بھائی، وہ لے چلے۔" آپ نے بھی دیکھا تھا آدھی گدڑ؟ نہیں۔ ڈاگ جیسا جو تھا؟ نہیں، میں نے پہلی بار اس کا نام سنا ہے۔ اچھا، ناں ہی پہلی واری سنیا توں۔ چل تینوں دکھا دینے آں۔ مرغیاں وی ساریاں اندر کر لئیے یار۔ چوتھی کتھے؟ اوہ ایہناں نوں کی پتا ہن دس۔ اصل آ دیکھ ہن، اوہ دیکھ، اوہ لے۔ اوہ وے۔ آ لے۔ اوہ وے۔ ایہہ میری گل سن، ہن آپ اوہنوں دعوت دے رہی آں، ساڈا قصور؟ او یار، ایہناں نے ہن پر کٹے نا، اوہناں دا رولا وا، جنہاں دے پر ہیگے، اوہنوں تاں گدڑ نہیں پھڑ سکدا۔ باہر نظر آیا؟ نہیں۔ ہن جے آپاں کتی چھڈیے تے کتی نوں کداں پتا لگوگا گدڑاں دے وچ؟ نہیں پتا، کیہڑا تھوڑا، 2.5 کلیاں چ تاں 2.5 کلیاں دے وچ بیجیا ہیگا۔ میں تاں کہندا کتی نہ ہی چھڈیے، جے آپاں کتی چھڈ دتی نا، ایویں نویں مصیبت نہ بن جاوے۔ پٹ بل ڈاگ چھوڑ دو۔ وہ نہیں، پٹ بل ڈاگ چھوڑ دیتے ہیں تو پٹ بل ڈاگ کو پکڑیں گے کس طرح؟ اگر کسی کو کاٹ لیا اس نے پھر؟ ہیں؟ یہ بھی تو ہے کہ نہیں؟ ہے نا؟ اس وجہ سے وہ نہیں چھوڑنا۔ نیانیاں نے ساڈے تے کری سارے ترو کڈھاتے جیہڑے ہیگے سی نا، سارے کڈھاتے۔ ارسلان بھائی، چکوراں نوں گدڑ نے پھڑ لیا، دس۔ میں کہیا پتا نہیں کی۔ چنگی بھلی لے تے۔ آہو، اسیں ویڈیو بنا رہے سیگے اپنی فنی، تے اوہناں نے سانوں فنی دے بجائے ایموشنل کر چھڈیا۔ دے تا مسالہ؟ نہیں، دین لگے۔ پانی نہیں پیتا دوبارہ؟ ہیں؟ اوہنے کہیا، "نہیں جی، ہن نہیں۔" فیر میں تینوں کی کہیا سیگا، گھوڑے دا اوہ بندے والا حساب آ، اوہناں روٹی کھاندا پیا نا، کہ روٹی تھڑ جاوے نا، فیر بندے دا دل نہیں کردا دوبارہ کھان نوں۔ بھاویں گرم ہی آئی ہووے۔ آہو۔ گھوڑے دا حساب اے، اک واری پانی پی لیندا نا، بالٹی پینی، جنا پینا چاہندا، کوئی دوبارہ چک کے ایہنوں رکھو نا، ایہہ نہیں منہ لاؤندا ہیگا۔ پتا نہیں ساریاں دے جانور انج کردے، ساڈا تے اللہ دے حکم نال انج ہی کردا اے۔ ہیں؟ آہو، کئی مجھاں جانور کردیاں۔ کئی گائیاں ہوندیاں، اک واری منہ لا کے جدوں چک لیا نا، ہاں، اوہنے فیر کھچیا وی اے نا، میں اوہنوں پیاس وی لگی، اوہنے بعد چ نہیں لاؤنا۔ اوہنے بعد چ نہیں لاؤنا ہیگا۔ ہن مسالہ پیا سیگا تھوڑا جیہا کٹیا وا، دیکھو، کٹ کے تے لون جوین مکس کر کے تے ایہنوں دین لگے آں جی۔ پہلے اج واک شاک کرائی ایہنے، جھوٹے شوٹے لئے آ۔ ہن اسیں کہیا ذرا ایہنوں مصالحہ شالہ دے کے جھٹ، شام دا ہلے ٹائم نہیں ہویا ہیگا۔ چلو فیر گھنٹے دوواں بعد اندر بنھ دیاں گے، فیر کسے نوں کجھ کھان نوں پا دیاں گے۔ اینی بڑی بہترین بن گئی ہے ذرا نا۔ آہا ہے۔ اچھا، ایہہ شکر ہے کہ شریف ہے دوستو، تنگ نہیں کردا، دندی شندی نہیں وڈھدا ہیگا نا۔ ایہہ گل نا 20 واری میں تینوں کہہ دسیا۔ ایہدے سامنے نہ دسیا کر، ایہدے سامنے نہ دسیا کر۔ اوہناں نے کہیا ای آ، دوجے دین لگا، مصالحہ لگا، نہ بھائی نہ، ساڈا گھوڑا بہت زیادہ خراب ہے بھائی۔ کیا وجہ؟ ایہہ مصالحہ تے لیندا ہی نہیں ہیگا۔ ایہہ ہر دفعہ سانوں بہت زیادہ تنگ کردا، ساڈے کول مصالحہ نہیں لیندا یار، ٹھیک ہے نا؟ ہاں۔ ایہہ اینا تنگ کردا، دندیاں وڈھدا، چھالاں ماردا بھائی، ایہہ مصالحہ نہیں لیندا ہیگا۔ اچھا، تے کناں دی توجہ میرے ول ہی آ، سن رہیا ہیگا۔ ایہنوں میں سمجھا رہیا، میں صحت شحت اپنی تھوڑی ٹھیک کر لے، فیر تب تک بریڈنگ شریڈنگ کرانی شروع کریے۔ کوئی اللہ دعا کرو سانوں وی گھوڑی دیوے، تے میرا دل آ کوئی اچھی گھوڑی والا کی کہندا بھائی جیہڑا؟ اوہ زبیر بھائی نے کل ٹک ٹاک لائیو تے بیٹھا، اوہناں نے کہیا گھوڑی لینی ہے، انشاءاللہ تعالیٰ کوئی نہیں گھوڑی وی لواں گے۔ میری صلاح کوئی اچھی جیہی خاندانی جیہی گھوڑی لئیے تے اک دفعہ ایہدا اگانہہ بچہ لئیے، کی پتہ اللہ کرے نکرا جمے، جیہڑا جمے تے گھر دا بچہ جیہڑا، فیر اوہدا اگانہہ آہستہ آہستہ اوہدا وی نال نال شوق کراں گے، نالے شوق کراں گے، نالے اپنے ویراں ساریاں نوں شوق کرواواں گے۔ لو جی، ایہہ تے ساڈے ڈیرے the back side, ٹھیک ہے۔ اوہ چکور درخت تے بیٹھی سی تے سانوں دیکھ کے اودھر چلے گئی ہے۔ آہ درخت تے بہندی رات نوں تے اڈ کے جا کے اودھر درخت تے بہہ گئی۔ آہ ساڈے بیک سائیڈ دی دیوار آ، پہلے خالی پلاٹ ہوندا سیگا، ہن ایدھر دیوار بن گئی ہے۔ ایہہ ایہناں نے وی ماشاءاللہ بکریاں رکھیاں سیگیاں۔ ہن ساڈا لیلا جیہڑا وی تکڑا سکڑا ہو گیا ہونا، جیہڑا اپنے کول سیگا شہزادہ۔ مہر نوں پچھدے آں ناں کی، مہر ناں کی رکھیا سی میں بکرے دا بھلا؟ او یار، مینوں بھل ہی گیا۔ بڑا تینوں پسند سی۔ مطلب میں جدوں وی ڈیرے جاندا سی، میں اوہدا ناں رکھیا سی انمول، انمول، انمول۔ تے انمول جیہڑا آ، ہن میں انمول تے اوہدی ماں جیہڑی عثمان بھائی نوں بھیج دتی سیگی۔ ہن ماشاءاللہ وی کڈا سارا ہو گیا ہونا۔ ایس ویلے قربانی تے وی لگ رہیا۔ ایدھر آ؟ ہیں؟ ایدھر تاں میرا خیال کڑک تے بیٹھی۔ نہیں، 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 ایدھر مٹی بڑی، ایدھر نہیں ہیگی بکری، ایدھر اندر ہونی آ۔ سانوں خبر ملی ہے جی، بکری نے دے دتے نیں کیوٹ کیوٹ جیہے بچے۔ دو بچے۔ میں آپ نہیں ویکھے، ہنے فرسٹ ٹائم دیکھن لگا۔ لو جی، آہ ماشاءاللہ جی بکری، ٹھیک ہے، لگی پٹھے کھان۔ ایہنے بکریاں نے دتے نیں بڑے سوہنے سوہنے تے کیوٹ کیوٹ جیہے بچے جیہڑے ایہناں نے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہیں؟ لو جی، ماشاءاللہ۔ اوہ ددھ پین جانا، پھڑ لئیں، پھڑ لئیں، پھڑ لئیں۔ ٹھنڈ لگی دی ایہناں نوں نا۔ ایہہ بڑی سردی دے وچ پیدا ہو گئے۔ آہ تے کالا تے بکرا وا۔ ایہدا تھن چل پیا۔ کالا تے بکرا وا۔ تے دوسرا کی آ؟ ایہہ وی بکرا ہی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دونوں بکرے نیں، کچھ نہیں ہو گیا مہر صاحب۔ دونوں کہ تیناں ہی؟ او، دو بکرے، دو بکرے۔ ہاں، ماشاءاللہ، کنے سوہنے لگدے یار نا۔ بچے کوئی وی ہون نا، بچے سوہنے ہی لگدے۔ مینوں تاں کچھ بہتے ہی سوہنے لگدے آ۔ نیچے چھڈ دے، نیچے چھڈ دے۔ مرغی رکھی سی گھر سپیشل اس وار چوزے۔ ہتھ رکھ، ایہناں نے ماں دے کول جانا وا۔ ٹھیک ہے، باقی ٹھنڈ بڑی ہے، ویکھ لو، ہیں۔ ماشاءاللہ جی، اللہ ایہناں دی زندگی کرے۔ دیکھو، تارا تے ستارا دوویں نر نیں۔ تارا اور ستارا۔ مبارک ہوئے جی۔ ایہناں نوں نا ٹوکرے نوں اوہ سائیڈ تے رکھنا، نہیں تاں ہوا پیندی نا۔ تارا تے ستارا۔ ہاں، صحیح ہے، اس نکر دے اتے ٹھیک ہے۔ ماشاءاللہ دوستو، چیک کرو، تارا تے ستارا ہے، لال تارا تے کالا ستارا۔ پچھلے ورگے ہی آ دوویں ہی۔ ہاں، کلر بالکل سیم۔ کلر اوہناں ورگا ہی ہے۔ ایہہ کیہڑے بکرے توں کرائی سی بھلا؟ حاجیاں والے لال کولوں؟ اچھا، ابھی، ہاں جی؟ کالے کولوں۔ کالے کولوں؟ کالا بھوڈا۔ اچھا، اچھا، اچھا۔ لو جی، ماشاءاللہ، اوہ وی بھوڈا سیگا تے ماں وی ایہناں دی بھوڈی سیگی، تارا تے ستارا۔ ایہناں نوں نا ایتھوں اوہ نکر دے وچ جگہ صحیح ہے۔ ہاں، ایہناں نے پرندے شندے رکھے ہوئے سیگے، ہن چھڈ دتے آ۔ ایہہ دھپ کر کے سیگے ایتھے؟ اچھا، اچھا، اچھا۔ ہن دھپ جیہڑی ایتھوں تہانوں پتہ کہ اوہ ختم ہوندی جاندی ہے دوستو۔ تے ایدھر اپنا جیہڑا، ہاں، اچھا، صحیح ہے اک سائیڈ تے۔ ایدھر ویلا کنا فرق آ، اوتھوں ایتھے دا ہی فرق، اودھر ڈائریکٹ جالی چوں ہوا آندی، ایتھے اک سائیڈ تے ہو گیا، ایتھے نِگھ ہیگا۔ نہیں، نہیں، ایہہ تارا ستارا دے بھین بھرا نیں پہلے۔ آہ کالا بکرا آ تے آہ دوسری جیہڑی آ، ایہہ بکری ہیگی آ، آہ جیہڑی آ۔ ہیں، ماشاءاللہ ویکھو، ایہناں کول چکوراں، ایہناں کول وائٹ چکوراں وی ہیگیاں۔ فوج ہی پوری۔ کیا بات ہے۔ ہاں۔ آہ کالی جیہی ساڈی تاں نہیں پھردی کتے؟ آہ کالی جیہی ساڈی تاں نہیں پھردی کتے؟ قاسم، آہ کالی چکور اپنی تاں نہیں پھردی؟ قاسم، میں کہیا چکور اپنی تاں نہیں پھردی کالی جیہی اوتھے؟ کیا بات ہے، کچا امرود۔ کچا ہی پسند ہے کوئی۔ توں کھا کے تے کھوہ لین لگا یار۔ دل بے ایمان ہو گیا سی۔ میں تاں صلح ماری۔ نہیں، نہیں بھائی، تسی کھا لو، اسی کوئی ہور دیکھ لیندے۔ کوئی ہیگا دانا قاسم کہ نہیں؟ ہیں؟ ہیگا کوئی نہیں دانا؟ پرندے نے ٹھونگیا ہووے نا، اوہ مٹھا ہوندا ہے۔ توں اوہ نہ دے مینوں۔ اوہ سارے ہی اوہنے۔ آہ لو، آہ بڑا مٹھا جی، بہت مٹھا۔ توں کھا لا، میں کھا لینا تے کوئی گل نہیں۔ اوہناں نے سارے کٹ لینے ہیگے، دھو کے تے کھا لینے۔ لوک جی میرے شوقین ویر، دسو ہاں ذرا کتی لگدی سونے والی کہ نہیں تہانوں ذرا؟ مینوں تے لگدا کہ سونے والی ہے، امید بڑی آ۔ ہیں؟ ہاں جی۔ لگدی کہ نہیں؟ لگدی کہ نہیں؟ 3 کو ہفتے ہو گئے، لگدی ہے نا؟ بچیاں کول کھلو گئی سی لگدی تاں وی۔ ہن نہیں، بچیاں کول تاں اوہنے کھلونا ای آ نا، ہن کی۔ نہیں، نہیں، ویسے ایہدی جسامت جیہڑی اوہ تاں بچے ہوئے، اوہ پرات دے وچ اکٹھے ہو۔ ویکھ لو، ٹھنڈ کڈی وڈی شے وا، ہیں؟ تنے ای پرات دے وچ وڑ گئے۔ ایہناں نوں واڑو یار اندر، ہیں؟ اودھروں کھلا آ، چلو۔ تھلے چھڈ دیو جی، مار دے کنڈ، چھڈ دیو جی ذرا۔ ہیں؟ ایہنوں سوہنے بڑے لگدے۔ ایہنوں بچے ای سوہنے لگدے۔ تیرے ابو نے رکھن نہیں نا دینا ہیگا۔ آپاں جدوں اوتھے بناواں گے نا سسٹم، فیر اک ادھا رکھاں گے اوتھے۔ جگہ لئی ایہناں نے، پلاٹ لیا تے اوتھے جدوں بناواں گے نا، فیر جیہڑا اوتھے شغل میلہ کراں گے۔ کوئی کتی نہ مار دیوے کتے بھائی۔ ہیں؟ نہیں، ایہہ نہیں جاندی نہیں ہیگی کتے، آ جاندی اے۔ میں کہندا قاسم پھڑ لا بچے یار، مینوں ڈر جیہا لگدا ای۔ پتہ کی گل آ، ایہہ تینوں پتہ اوپر اے، ہیں؟ اوہ ساہ بھردی آ۔ اوہ فیر اوہ کی پتہ ہوندا یار، فیر اس دا نا اعتبار نہیں نا جانور دا۔ ایہہ ایہناں نے ماں سمجھ کے اوہنوں جدوں ددھ چنگن جانا وا تاں اوہنے ویکھیا ماں، اوہ لے، اوہنوں ایہی لگ رہیا واقعی میرے بچے آ۔ آہ ویکھو، سک شک پا تی نا، ہن گھوڑے دی سک ای لیا کے ایتھے پائی دی اے، کیونکہ اوہدے وچ اپنا نا گھوڑا ٹھیک رہندا، کہ اوہدا ریتا شیتا جی پائی۔ قیدی باہر آ گیا۔ قیدی نوں پنجرا رکھنا جیویں میں رکھیا سیگا اگے، تاراں والا پنجرا باہر۔ ایتھوں وی قاسم جگہ صحیح کرنے والی اے یار۔ آہ ساری نا تے پانی کھلانا۔ کیوں کہنا؟ نال لا کے رکھنا پنجرا، راتی میں نال لایا ہویا سی یار، گھما کے لا ہاں۔ اوہ جالی۔ گھما کے، گھما کے لاویں نا نال۔ ایہہ الٹا الٹا کر، ہاں، ایداں، ایداں۔ ہاں، ایداں لایا نال۔ صحیح لگ گیا نا؟ تے نہیں، نہیں، ٹھیک ہیگا، بڑا فرسٹ کلاس۔ اوہ پھس گیا ہیگا۔ ہن ایتھے اپنی مرضی دے نسدے بھجدے رہن گے۔ دوا دا دروازہ اے۔ ہاں جی۔ How, how, آہ بہتا ای تیز آ۔ چلو، اللہ کرے تے اوہ وک گئے نیں، جے ایہہ وی وچوں ہو گئے نیں تے اک ادھا رکھ لاں گے، راکھی بڑی کردے۔ خاص کر کے دوستو، سردیاں دے وچ ایہناں دا بڑا سواد جے، ٹھنڈ ہوندی نا۔ بھائی۔ ہاں جی۔ اوہ بلال مارت نوں ملن جانا تے میں کہندا اک اوہناں نوں نا گفٹ دئیے۔ ہاں؟ اک گفٹ اوہناں نوں نا دئیے۔ اچھا، تیرا فیورٹ۔ جانا ای اے، چلو اگلے بندے نوں ہوندا کہ چاہت نے اک شے لے کے۔ یار، باہر جا گل۔ پتہ کی گل اے؟ آ جا، آ جا، آ جا۔ اچھا، بزرگاں کول نہیں گل کرنی۔ باہر چلدے آں۔ ہاں، ہن دس۔ پتہ کی؟ ہاں۔ محبت نال ملن جانا اوہناں نوں تے جیہڑی شے محبت نال دتی ہووے نا، اوہدی قدر ہور ہوندی اے۔ تے یار، میں نا، ہاں۔ فیر چیز جیہڑی تہانوں پسند آ، مینوں ویسے پسند آ، تے اگلے نوں فیر جیہڑی میرا پتہ کی دل سیگا؟ میرا نا، حالانکہ کسے بندے نوں میں لائک شائک نہیں کردا ہیگا، ٹھیک اے؟ میں نہ ٹک ٹاک تے کسے فالو وی میں اوہنوں وی نہیں کیتا ہیگا۔ یار، مینوں نا ٹک ٹاک تے جدوں وی بلال مارت دی نا ویڈیو، تے یقین مار، پتہ نہیں مینوں کیوں خوشی ہوندی اے۔ آپاں جاواں گے، بنا لینا۔ میں ولاگنگ کدی وی نہیں ولاگ ویکھیا۔ لیکن جدوں وی ٹک ٹاک تے ویڈیو، میں نا بڑا کہندا کہ یار، نر بندہ۔ نر بندہ۔ مینوں وی ایسے گلوں اچھا لگدا ہیگا۔ میں اوہدیاں ویڈیو کجھ دیکھیاں نیں، اک بندے دے متعلق اوہدے کمنٹ وی ویکھے سیگے، اوہنے کہیا جی ویکھو، بندے دے وچ نا اوہ سادگی، عاجزی، ساڈے والا حساب ہیگا آ، ٹھیک آ، بھاویں جیہے جیہے وی آ، اوہدے وچ جیہڑا آندا نا ست بسم اللہ کر کے اوہنوں ویلکم کر کے ملدا۔ تے میں وی اوہدی اک ویڈیو ویکھی سیگی، اوہناں دے تایا ابو آ کہ کون آ جیہناں ویل چیئر دے اُتے نا۔ ہاں جی، اوہ تایا ابو فالج ہویا۔ ہے نا؟ میں بڑی دیر بعد پچھے کوئی انٹرویو اک ہویا سی، اوہدے وچ آئے۔ ہاں، اوہدے وچ اوہناں نے کہیا سیگا جی سانوں بگھیاڑی کتیاں دا، ٹریٹر شیٹر دا بڑا شوق آ، تے میں کہیا چلو ہن اوہناں واسطے کوئی سرپرائز لینے آں، کوئی لبھدے آں چیز اسیں وی خوبصورت جیہی، ٹھیک آ، لبھ کے تے جیہڑا نا اوہناں نوں جناب دے کے آواں گے۔ میرے خیال منڈی رہندے آ۔ منڈی آ۔ جیہڑے کوئی تہاڈے سجن بیلی، اوہناں کول کنفرم کر لو، کیونکہ اوہ اکثر نا شہروں باہر ای رہندے آ۔ ہاں، ست چک ہیگا وا تے باقی کوئی نہیں، انشاءاللہ آپاں نا پھیرا نہ پے جاوے۔ جیہڑا کوئی دوست منڈی دا ساڈی ویڈیو ویکھ رہیا، جیہڑا کوئی اوہناں لاگے تاگے دا ہووے، اوہ ساڈے نال رابطہ کرے۔ ساڈا دل ہیگا اوہناں دے کول جان دا، اوہناں نوں ملن دا۔ میں ایہنوں کہندا سیگا، ایہہ مینوں کہندا سیگا چلیے آپاں اوہناں ڈائریکٹ پنڈ۔ میں یار ایداں بندہ اچھا نہیں لگدا، کسے دے بوہے چل جاوے، بندے نوں اگلے نوں پتہ ہووے کسے نے آنا کرنا، بندہ 10 منٹ بہندا، گپ شپ ماردا، کوئی ٹائم دیندا، فیر مزہ آندا ہیگا۔ ہاں جی۔ ایداں ای کہ نہیں؟ ہاں جی۔ دوستو، اج دے ولاگ دا کردے آں ایتھے اختتام۔ جیہڑا کوئی دوست منڈی بہاؤالدین دا رہنے والا، جیہنوں پتہ ہووے بلال مارت 7، اوہناں دا ست چک وا، نہیں پتہ۔ ست چک، ہاں۔ ہے نا؟ تے اوہ جیہڑا اوہناں دے پنڈ شنڈ دا ہووے، لاگے تاگے دا بندہ، اوہ ساڈے نال رابطہ کر لوے، ٹھیک اے۔ تے اسیں انشاءاللہ تعالیٰ اوہناں واسطے سرپرائز لے کے نالے نال مل کے آواں گے، نالے ولاگ بناواں گے تے نالے دوستاں نوں شوق کرواواں گے تے نالے اوہناں نوں گفٹ دے کے آواں گے۔ دعاواں یاد رکھو، ملاں گے نیکسٹ ولاگ فیر۔ اللہ حافظ۔